اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنۃ ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون صدق الله العظيم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم۔ 8واں سپارہ سورۃ الاعراف، آیت نمبر 27-28۔ کل دے درس دے اندر سی کہ آدم علیہ السلام اس دی اولاد نو اللہ تعالیٰ دی ذات نے لباس عطا کیتا، اور بہترین لباس لباس تقوی، تقوی دا لباس۔ آج دے درس دے اندر یا بنی آدم، اے اولاد آدم، اندے سارے شامل ہو گئے جیڑے آدم علیہ السلام دی اولاد ہیں تے سارے ہی ہیں۔ آدم علیہ السلام دی اولاد اندے مسلمان بھی، کافر بھی، ہندو، بدھ مت، عیسائی، سارے آدم دی اولاد ہی نے نا۔ یا بنی آدم، اوے آدم علیہ السلام دی اولاد، خطاب سانو سارے نو، قیامت تک آنے والے مسلمانوں نو خطاب ہے۔ لا یفتننکم الشیطان، یفتنا فتنہ، فتنہ کہندے نے آزمائش، اندہ اصل معنی پتہ کی ہوندا ہے؟ گرم بٹھی ہوئے تو اندے تے سونے نو گرم کیتا جائے، تپانا، گرم کرنا، فتنہ، فساد پھیلانا، ادھر اگ تیز کرنا، اور فلانے نے تیلی لا دیتی، اور یار وہ بندہ کہڑا بڑی اگ لاند ہے، اپنے لفظ ہے پنجابی دی، یار وہ بڑا اگ لاند ہے۔ اگ لاون تو مراد یہ نہیں کہ وہ ضروری بھی بالن اکٹھا کر کے ایندھن اکٹھا کر کے تو انہوں اگ لا دیتی۔ اگ لان تو مراد فلاں بندے نے دو خاندانوں اگ لا دیتی، یعنی انہوں نے آپس لڑا دیتا ہے، بڑھا دیتا ہے، نفرت دے بھی بو دیتے نے۔ فتنہ، قرآن پاک نے فرمایا الفتنہ تو اشد من القتل، قتل دے نالو فتنہ زیادہ سخت ہے۔ قتل ماریا خیر مر گیا، بندہ ٹر گیا، 4 دن کسی پچھلے یاد رکھیا نہ رکھیا، لیکن فتنہ نسلاں برباد کر دیندا ہے، فتنہ قبیلے برباد کر دیندا ہے، فتنہ برادریاں نو، بہن بھائیاں نو تباہ و برباد کر دیندا ہے۔ اس واسطے اس نو قتل تو بھی زیادہ سخت کیا گیا۔ تو فتنہ پھیلاندا کون ہے؟ الشیطان، شیطان، شیطان فتنہ تانوں فتنے چ نہ پا دے، لا یفتننکم الشیطان، پر تانوں فتنے چ نہ پا دے۔ اے بندیا، ہن تیرے کول دماغ، شعور، سوچ،
آیا کہ میں جڑا کام کر رہا وا اے شیطانی کام تے نہیں، یا جڑا قدم اٹھا رہے ہیں اللہ دے حکم دے مطابق اٹھا رہے ہیں یا شیطان دے حکم دے مطابق، یہ سوچنا سمجھنا تیرا کام ہے. شعور تیرے کول ہے، دماغ تیرے کول، پھر تینوں آزاد بنایا ہے. جا ایک ہاتھ وچ جنت ہے، ایک ہاتھ وچ دوزخ ہے، جیڑی شے لینی چاہنا ہے لے لے. جے جنتی ہونا ہی رحمانی رستے تے چل پے، جے جہنمی ہونا ہی تے شیطانی رستے تے چل پے. فیصلہ تیرے ہاتھ وچ ہی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، نہ جنتی نہ جہنمی. جنت بھی آپ ہی بنانی ہے، جہنم بھی آپ ہی بنانی ہے. غیرت دا مقام ہے، غیرت دا وہ کیویں اگے سنو. کما اخرج ابویکم من الجنہ، جڑا شیطان نے پہلا فتنہ پھیلایا، سب تو پہلا فتنہ، کما جس طرح اخراجا خراجا خارج کرنا، کڈنا، نکالنا، آباویکم تواڈے ماں پیو نو، تواڈے مائی باپ نو، کوئی بابے آدم تے اما حوا نو انہیں کڈیا من الجنہ جنت دے وچوں. فتنہ کی پھیلایا سی؟ دانا کھوا دیتا. اگر اللہ نے تاں روکیا تسی یہ تے پکے پکے نہ رہ جاؤ، تانوں کڈنا سوئے کھا لو تے پکے رہ جاؤ گے. کھا لے، جدو دانا کھا لیا پھر دوسرا فتنہ، ینزیو انہما لباسہما، ینزیو اتار لینا، نزائی چو کڈنا، لانا، چھکنا. نزا دا ٹائم جڑا موت دا ٹائم ہوندا ہے، موت دا ٹائم انہوں بھی نزا اس واسطے کیا جاندہ ہے کہ اسرائیل ساڈی روح نو ساڈے جسم وچوں نکال رہا ہوندا ہے، کڈ رہا ہوندا ہے. اس واسطے اس ٹائم نو نزا ینزیو اتارنا، لانا، انہما دوواں دا لباسہما، دوواں دے لباس اتار لے. دو روایتاں، یا لباس نور دا سی یا کیلشیم دا ڈانچہ سی. میں اگلے دن بھی دسے جے نور دا لباس سی تے اللہ دے حکم دے نال انہاں دے جسم تو الگ ہو گیا، اور جے کیلشیم دا ڈانچہ سی تے وہ سارا لباس سکیڑ کے ناخن بنا دیتے گئے. اے ناخن اس لباس دی نشانی، جنتی لباس دی نشانی. جدو لجپال آقا دا نام نامی اس میں گرامی آندا ہے تے اسی یہ ناخن چوم کے اکھاں تے کیوں لا لینے؟ کہ جنتی لباس ہے، جنتی لباس نو چوم لینے آ. سبحان اللہ. مرد دم تک اکھاں خراب نہیں ہون گیا. اللہ اکبر، اللہ اکبر. ینزیو انہما لباسہما، دوواں دے لباس اتروائے. کنے؟ نہ دانا کھوانا تے نہ لباس اتردا. یہ اس دے فتنے دی گل ہو رہی. شیطان نے جڑا فتنہ پھیلایا، اور ہر کام وچ اللہ تعالیٰ دی ذات دی حکمت ہوندی، بے شک حکمت خدا بندی. ہن جدو لباس اتر گئے تے او دو میاں بیوی جنہاں نے جتنی زندگی گزار لئی سی، شرمگاہ ظاہر ہی نہیں سی، ایک دوسرے دی شرمگاواں نو ویکھیا ہی نہیں سی. لے یریہما راہ دیکھنا، یریہما دوواں نے سواتہما اپنی شرمگاواں.
ਜਦੋਂ ਨਜ਼ਰ ਪਈ ਦੌੜੇ, ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ? ਇੱਕ ਸਾਈਡ ਨੂੰ ਦੌੜਿਆ, ਦੂਸਰੀ ਸਾਈਡ ਨੂੰ। ਪਿੱਛੇ ਅਸੀਂ ਪੜ੍ਹ ਕੇ ਆਏ ਮਿਨ ਵਰਕਿਲ ਜੰਨਾ, ਜੰਤੀ ਦਰਖਤਾਂ ਦੇ ਪੱਤੇ ਹਿਲਾਏ, ਉਹਨਾਂ ਪੱਤਿਆਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਸ਼ਰਮਗਾਹਾਂ ਨੂੰ ਛੁਪਾਇਆ। ਇੰਨਹੂ ਯਰਾਕੁਮ, ਇੰਨਹੂ ਯਰਾਕੁਮ, बेशक ये शैतान, वो शैतान बाज नहीं जे आंदा, विखांदा है तुहानू। यराकुम, तुहानू विखांदा है। राम है ना वेखना, रा यलैन अख नाल वेखना, हकीकी अख नाल वेखना। की विखांदा है? तुहाड़ियां शर्मगाहां वेखो इन्हां। अम्मी आयशा सदीका रज़ी अल्लाह तआला अन्हा आप फरमांदियां ने कि मैं इतनी देर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल जिंदगी बसर की, लेकिन मैं उन्हां दी शर्मगाह तक नहीं देखी। हालांकि मियां बीबी नबी पाक साहिब औलाद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, मियां बीवी दे अपने एक हकूक ने। अगर तुसी कुल्लुहुम, एतराज नहीं है, मना नहीं है कि सारे लिबास उतार के तुसी अगर हम बिस्तर होंदे जे, ते मना नहीं है अगर तुसी सारा जिस्म नंगा करके हम बिस्तर होंदे जे ते औलाद बेगैरत पैदा होगी। ना फरमान होएगी, मां प्यो नूं धक्के देने वाली होएगी, अंधेरे च। लेकिन साडा सारा निजाम ही, सिस्टम ही उल्ट। लिबास उतारना शैतान दा कम। ये सवाल नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ते कीता गया, या रसूल अल्लाह, या हबीब अल्लाह, लिबास किस तरह उतारेगा? मेरे आका ने फरमाया, एक वेला ये जिहा होना शैतान दे आखे लग के औरतां कपड़े पा के भी नंगियां होवणगियां, उन्हां दा अंग अंग उस लिबास विचों नजर आ रहा होगा, झलक रहा होगा। औरतां दा लिबास मर्द पहनणगे, मर्दां दा लिबास औरतां पहनणगियां। या रसूल अल्लाह, या हबीब अल्लाह, उन औरतां दा हाल? मेरे आका ने फरमाया, जहन्नम विच वेख। कुरान फरमांदा है, औरत छुपावन वाली चीज है। जे कोई पर्दे दा नाम लै देवे तां, जे कोई हाकमे वक्त पर्दे दा नाम लै देवे तां पूरा महीना उसकी शामत ही आ जाती है। इन्हें पर्दे का नाम क्यों लिया? मुल्क साडा इस्लामी है, इस्लामी जमहूरिया पाकिस्तान। कोई पर्दे का नाम लैके वेखी। नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया, औरत अगर नमाज भी पढ़े तो जेड़ा बाहर वाला गेट है उस तू आखिरी कमरे च जाके नमाज पढ़े, नेड़े वाले कमरे च भी नमाज ना पढ़े। पाजेब होंदी एक पैरों च पाने वाली, घुंघरू लगे होंदे ने कोई ओनू, वल्लाहु आलम। मेरे आका ने फरमाया, पाजेब पा के ते औरत बाहर ना निकले ताकि उनकी झनकार दी वजह तू गैर मार मर्द उसदे वल मतवज्जो ना होवन। जे किदे औरत नू बाहर निकलना ही पै गया है तो मेरे आका ने फरमाया, औरत बाजार दे ऐन वसत च दरम्यान च ना चले, दीवारां नाल लग के चले, एक साइड ते होके जावे। जे निकलना पै गया मजबूरन था, असी की करिए? साडे औरतां ही ज्यादा ने, मर्द थोड़े ने। उन्हें काम मर्द नहीं करते जिन्हें औरतां करदियां पईयां। कोई ऐसा शोभा नहीं, कोई ऐसा महकमा नहीं जिंदे विच हुण औरतां ही नहीं दियां। हर महकमे च, हर शोबे च जिथे जाओ अगे औरत। किवें जान छुड़ाइए?
لیکن قیامت دیا نشانیاں جو نشانی پوری ہو کے رہنی ہے جڑے الفاظ میرے آقا دی زبان اقدس چوں نکل چکے ہیں. میرے آقا نے فرمایا قیامت دیا نشانیاں چوں ایک نشانی عورتاں اتنیاں ہو جان گیاں ایک مرد 50 عورتاں دی کفالت کرے گا. اور وہ آہستہ آہستہ نظام ساڈے سامنے آ رہا ہے. ساڈے پاکستان دی ریشو 48% مرد نے 52% عورتاں نے. ہوں ہی کم ودیا پیا ہے 52%. 100 چوں 52 عورتاں تے 100 چوں 48 مرد. اجے 4% وادو نے. 100 چوں 4 عورتاں ود نے ساڈے نالوں اجے. 22 کروڑ دی آبادی ہے. کتنی عورتاں وادو ہو گئی ہیں. اجے 1:50 دی ریشو آنی ہے. اتنی عورتاں زیادہ ہونیاں نے. ایک مرد ہوئے گا 50 عورتاں ہون گیاں اور وہ آ کے رہنیاں نے اور ہو کے رہنیاں نے کیونکہ لجپال دی زبان ہی چنی مدنی میٹھن ٹھار من ٹھار دی زبان اقدس ہی چنی پڑی. امہات المومنین دے وچوں ایک عورت ایک امی جان نے ایک باریک دوپٹے دا رواج ہے جن دے چوں وال باہر نظر آن والاں دی سیاہی نظر آوے. میرے آقا نے سختی نال منع فرما دی. ایک نبینہ صحابی آ گیا میرے آقا دے گھر. میرے آقا نے فرمایا جاؤ چلیاں جاؤ اندر چلیاں جاؤ. یا رسول اللہ اے نبینہ ہے اے انا ہے. میرے آقا نے فرمایا او تے انا ہے تسی تے انیاں نہیں. تسی تے ویندیاں پئیاں جے غیر محرم مرد نو. اسی کس نہج تے پہنچ چکے ہیں کس سٹیج تے پہنچ چکے ہیں کہ 8 گھنٹے اپنی دھی بہن جاؤ یونیورسٹیاں جی کو بینچ تے کو ڈیسک تے رنگ رلیاں منا کے آ جاؤ گھر تے پھر ساڈی غیرت ہوتے دی ہوتے. جے کوئی نہ لے دے تے وہ بھڑا ہے وہ دشمن ہے ساڈا. انہیں سانو روکیا کیوں؟ اسی اپنی بیٹی نو اعلیٰ تعلیم دلوانی سی اور یہ چلتا پیا یار. کریے کی کنوں روک جنوں روکنے آگو ڈانگا مارتا ہے. تو کون ہے سانو روکن والا؟ تیری جرت کیویں ہوئی سانو؟ اسی ہن اپنے بیٹیاں نو تعلیم دوائیے تے بیٹیاں نو اسی پیچھے رکھ لئیے. اکلیاں بیٹیاں نو بھیج دینا جاؤ بھائی. 100 روپیے دی جتی تے مسیتے آویں تے لکا لکا کے رکھنا کوئی چک نہ جاوے تے اپنی عزت نو اکلیاں گل دینا جا تینوں عیش ہے تو جتھے مرضی جا عیش کر. اور یہ حقیقت اور یہ حقیقت اور یہ سارا فتنہ فساد شیطان دا پھیلایا ہوا ہے. شیطان نے قسم چک کے آکھیا سی یا اللہ میں انہاں دے اگے بھی آواں گا پیچھے بھی آواں گا سائیڈ تے بھی آواں گا سجے بھی کھبے بھی. اور وہ آ رہا ہے. سوال یہ پیدا ہوتا ہے کہ وہ تو بڈھا ہو گیا ہے. کدو دا بابے آدم تو بھی وہ شیطان نہ دی نہ دی پیدائش پہلے دی ہے انسان نہ تو پہلے ہی سی تے فرشتیاں دا سردار بن گیا سی نا جن ہو کے. آدم علیہ السلام بعد وچ پیدا ہوئے اینو سجدہ کرن دا حکم یعنی انہاں دی پیدائش پہلے دی. اللہ اکبر. بڈھا ہو گیا ہونا ہے اور نہیں. بحر الکاہل ایک سمندر ہے دنیا دے وڈے سمندراں چ پہلے نمبر تے آن والا بحر الکاہل. بحر اوقیانوس منجمد شمالی جنوبی وغیرہ وغیرہ. بحر الکاہل دے وچلے سن شیشے دا محل بنا کے لت لت رکھ کے بیٹھا ہوا ہے. یا رسول اللہ پھر ساڈے اگے پیچھے کون؟ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا انہو یراکم ہوا وقبیلہ اوندا قبیلہ ہی اتنا وڈا ہو گیا ہے. قبیلہ اوندا خاندان ہی اتنا ود گیا ہے.
کہ میرے آقا نے فرمایا کہ جتنے ریت دے ذرے اس دنیا دے اندر اونی اس شیطان دی ابلیس دی اولاد ریت دے ذرے. ایک باری دو بندیاں نے پھڑیا نا شیطان نو. ایک باری سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ وہ گلے دی راکھی بٹھایا سی تو راتی ادھی راتی آ کے شاید یاد ہوئے اس واقعہ بھی وہ بوری لا دیتی تے چوری کرن لا پیا. ابو ہریرہ نے پکڑ لیا. میرے آقا دے کول صبح گئے اوے رات والے چور دا کی بنیا؟ سونے بڑے ترلے کیتے تے نس گیا. آپ نے فرمایا راتی پھر آنا ہی. میں اگے کئی باری دسے راتی پھر انہیں ترلے کیتے آ گیا گیا. تیسری راتی میرے آقا نے فرمایا انہیں پھر آنا ہی. تیجی راتی پڑھ لیا. انہیں کہا ہوں میں تین نہیں چڑھنا. انہیں کہا تینوں ایک چج دی گل دسنا. انہیں کہا ایت الکرسی پڑھ کے انہوں پھیرا مار لیا کر کڑا لگ گیا کرے گا کوئی چور نیڑے ہی نہیں آنا. میرے آقا نے فرمایا ہاں شیطان گل کم دی دس گیا ہے چنگی دس گیا ہے. اگلی گل سنو جیڑی تسا نہیں سنی ہونی. شاید علم کسی دی وراثت نہیں. اگلی گل میرے آقا نے فرمایا ابو ہریرہ جی اج تو انہوں پھڑ کے لے آندے ہو تو میں ایتھے مدینے دے چوک وچ قلعے نال بن دینا سی تے مدینے دے بچے دے نال کھیڈن آئے. پھر انہیں کسی نے نہیں ورگلانا سی میں انہوں بن دینا سی جے تو پھڑ کے لے آندے ہوتا. جی ان چھڑ دیتا ہی تو ہن پھر آوارہ ہو گیا. اور دوسرا بندہ جس نے شیطان نو پکڑیا وہ کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. انہیں شیطان نو پھڑ کے بن لیا سی. اور ایک تیسرا ایسا بندہ اللہ اکبر جس نے بارے میرے آقا نے فرمایا الحق یجری علی لسان عمر دی زبان تے حق بول دے. میرے آقا نے فرمایا یفر الشیطان من ذل عمر. شیطان عمر دے سائے کولو بھی دور نسل ہے. عمر دے سائے کولو بھی. اللہ اکبر. کئیاں پھڑ کے بن لیا کئیاں دے پرچھاویں کولو بھی دور نس جائے. اگے وہ قبیلہ شیطان دا قبیلہ تو اتنا بڑا قبیلہ ہو گیا کہ انسان مردے بھی ہیں جمدے بھی ہیں. قبرستان بھرے پے نے. ہر پنڈ دا قبرستان دیکھو جتنے پنڈ اتنا قبرستان بنیا پیا ہوندا ہے. شہر آباد ہوئے پے قبرستانہ دے. لیکن شیطان ایسے نہیں. انہوں نے جمن تے ہی زور رکھیا مرنا تے ہکو واری ہے نا. انہاں ہکو واری مر پھر انہاں قبیلہ کڈا کو ہوئے گا. وہ ساڈے ایڈے قبیلے نے. ایک آنے لگا شاید اگے تو سب کہ اللہ دی ذات نے جنہ تے انساناں نو صرف اپنی عبادت دی غرض واسطے پیدا کیتا ہے. اے آیت دا ترجمہ وما خلقت الجن والانس الا لیعبدون. جنہ تے انساناں نو صرف اپنی عبادت واسطے. جن بھی عبادت کرتے نے تے انسان بھی عبادت. لیکن لباس صرف انسان پہنتے نے جن نہیں پہنتے. اور یہ شیطان ان جنہاں نو بھی ورگلاندا ہے جڑے مومن نے. وما خلقت الجن والانس الا لیعبدون. عبادت حساب کتاب انساناں تو تے جناں تو دوواں قوماں تو ہونا ہے. بس تیسری قوم تو حساب نہیں ہونا. اے شیطان جنہاں وچ بھی فساد پاندا ہے. جڑے مومن نے انہاں نو بھی ورگلاندا ہے. انہاں نو بھی پٹھے پاسے لاندا ہے. انہاں تو نفرت کرتا ہے. اگلی گل حساب کتاب جنہ تے انساناں دا. ہن جنہ وچ جڑے مومن ہیں نمازاں پڑھتے ہیں تہجداں پڑھتے ہیں. سوال میرا یہ ہے انساناں نو تے جنت لبنی ہے تے جنہاں نو کی لبنا ہے؟ جبکہ مکمل پرماننٹلی حکم ہی
کہ جنت صرف انساناں واسطے بنی ہے، شیطان دا داخلہ نہیں، جن دا داخلہ نہیں۔ بڑے سوال اتو نکلتے ہیں، جے جن دا داخلہ نہیں تو شیطان کیویں وڑدا سی، یہ کیویں داخل ہوندا سی؟ جنت دے اندر جنہ نہیں جانا، جنت دے اندر صرف انساناں جانا ہے، اے جن پرماننٹلی نہیں جاندا سی۔ شیطان، ابلیس، عزازیل جاندا سی، پھیرا لا کے واپس آ جاندا سی۔ کیوں؟ عبادت اتنی کر چکیا سی، فرشتیاں تو نمبر لے گیا، تے فرشتیاں دا بن گیا ہیڈ ماسٹر، انہاں دا پرنسپل، انہاں دا امام بن گیا سی یار۔ تے امام نو آرڈر سی جا جتوں مرضی ہویا، صرف ہوندی امامت دی وجہ تو، جا تینوں چھٹی ہے، جا سیر کریا، صرف اس اکلے نو۔ ہن سوال یہ بنتا ہے کہ جڑے مومن ہونے نے، تہجد گزار، نماز پڑھن والے جن ہونے نے، انساناں نو جنت لبنی، جنہاں نے کتھے جانا ہے؟ کوئی ہے پتہ؟ انہاں دی سانوں ساڈی عبادت دا صلہ، اخلاقیات دا صلہ جنت ملنی ہے۔ اللہ نے وعدہ کیتا ہے کہ انسان بن، عبادت کر، جنت دا وعدہ اللہ تعالیٰ دی ذات کر رہا ہے، ساڈے نال تے وعدہ کر لیا تے جنہاں نال۔ یاد رکھو، انہاں نو انہاں دی عبادت دا صلہ دو صورتاں وچ ملنا ہے، جنت وچ داخل نہیں ہونے، اے ذہن وچ رکھ لو۔ جنت صرف نبی دے غلاماں واسطے، نبی پاک دے غلاماں واسطے، غلام بن جاؤ، پکے سچے بن جاؤ۔ پہلا صلہ عبادت دا انہاں نو ملنا ہے جنہاں نو کہ انہاں نو جہنم تو بچا لیا جائے گا، یہ پہلا صلہ ہے۔ جہنم میں داخل نہیں ہون گے جڑے عبادت گزار اور مومن، جنات ہون گے۔ دوسرا صلہ، جنت چونا جانا نہیں، تو پھر انہاں نو رکھے گا کتے؟ اللہ تعالیٰ دی ذات اس اگ دی بنی ہوئی مخلوق نو خاک بنا دے گا، مٹی بنا دے گا، اے مٹی ہو جاون گے، جنت چ نہیں جانا۔ من حیث لا ترونہم، وہ تانوں ویندے نے، تسی انہاں دے قبیلے نو ویکھ سکدے نہیں۔ وہ مکھی بن کے تواڈے کول پھردا ہوے، وہ سپ بن کے تواڈے کول پھردا ہوے، وہ بلی بن کے آ سکتا ہے۔ کوئی بلی گھر چ آ گئی ہے تو نہ سمجھو بھی یہ بلی ہے، وہ شیطان بھی ہو سکتا ہے، کسی بھی جانور دی شکل اختیار کر سکتا ہے۔ اینی پاور اللہ تعالیٰ دی ذات نے اس نو عطا کیتی۔ اے مکھی ہے، پتہ نہیں ایک ایسا جن سی، اعلیٰ حضرت امام احمد رضا خان بریلوی دے پیچھے آ کے جمعہ پڑھتا سی، بندے دی شکل اختیار کر کے، بندے اچ بیٹھا ہونا صاف لباس پا کے، جدو انہیں بشریت دے وچ آنا ہے، ادو انہوں لباس پہننا پینا، کپڑے پانے پینے۔ ایک بار احمد رضا نے سہسیان لیا، پہچان لیا، دس ہوئے کوئی تو آدم زاد نہیں لگنا ہے، جن لگنا ہے۔ کون ہے؟ انہوں نے کہا جی میں جن ہاں۔ کی نا ہی؟ انہوں نے کہا میرا نام ہے سلیمان۔ انہوں نے کہا عمر کنی کوئی؟ انہوں نے کہا جدو نوح علیہ السلام دی امت تے طوفان آیا سی، پانی دا عذاب آیا سی، ادو میرا بچپنا سی، 1400 سال ساڈے نبی نو گزرے، امام احمد رضا خان دے پیچھے جمعہ پڑھدا سی، ادو بچپنا سی، کنی کو عمر ہوئے گی؟ نے پوچھا پھر تیرے کول تو بڑے نبیاں نو ملیا ہوئے گا؟ میں کہا ملیا۔ میں کہا تیرے کول کوئی تحفہ ہوئے گا؟ کوئی تحفہ ہوئے گا؟
تے ٹائم مک جاندا ہے تحفہ انہیں کہا بڑے تحفے نے المختصر انہیں کہا ایک وہ پتھر جڑا نبی تے درود و سلام پڑھدا سی میں لکا لکا کے رکھیا انہیں کہا لے آ کے وکھا سکنا انہیں کہا وکھا سکنا وہ گیا جا کے وہ پتھر 7 غلافاں وچ لپیٹیا ہویا لیا کے سامنے رکھیا سارے جمعہ پڑھن والے لوگ بیٹھے ہوئے نے سامنے ایک پرت کھولیا دوسرا غلاف تیسرا غلاف 7 غلاف جدو لائے پتھر ننگا ہویا تو انہیں صلاۃ و سلام پڑھنا شروع کر دیا سبحان اللہ سبحان اللہ اِنَّا جَعَلْنَا الشَّيَاطِينَ أَوْلِيَاءَ لِلَّذِينَ لَا يُؤْمِنُونَ اندی تفسیر پورا گھنٹہ ہو جائے اِنَّا بے شک جَعَلْنَا ہم نے بنایا الشَّيَاطِين شیطانانو اولیاء دوست کنہ دے شیطان کنہ دے بیلی یار نے للذین لا یؤمنون انہاں لوکاں دے جڑے بے ایمان نے بے ایمانہ دا بیلی شیطان بے ایمانہ دا دوست لا یؤمنون جنہاں دے پلے ایمان ہی کوئی نہیں انہاں دا بیلی شیطان آیت نمبر 27 میں تو کیسی 28 بھی ہو جائے گی پر انشاءاللہ 28 کل زندگی رہی تھا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم یا رب کریم رحمت فرما کرم فرما بخشش فرما درس قرآن قبول و منظور فرما غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ گناہ معاف فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلق و نور عرش محمد